السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم میں ترکی دے شہر استنبول دے وچ بیٹھا واں۔ ایہہ پچھے جیہڑی تہانوں گڈی نظر آندی اے پئی، ایہہ گڈی جدوں بغاوت ہوئی نا، یعنی کہ فوج نے آ کے تے قبضہ کرن دی کوشش کیتی، مارشل لا لان دی کوشش کیتی اور ترکی دی عوام نوں سمجھو کہ اپنے انڈر کرن دی کوشش کیتی تے رجب طیب اردگان، ترکی دے صدر نے عوام اگے اپیل کیتی کہ نکلو باہر، ایتھے تہاڈی کوشش دا، ہمت دا، تہاڈے ساتھ دا پتہ لگ جانا اے کہ تسی میرا ساتھ دیندے او کہ یا ایہناں نوں تساں قبول کرنا اے۔ فیر ساری قوم اپنے صدر دے نال محبت کردیاں ہویاں، حکم دی تعمیل کردیاں ہویاں، لبیک آہندیاں ہویاں اور اوہ مطلب وعدہ پورا کردیاں ہویاں نکلے باہر۔ اوہناں نکل کے تے ثبوت دتا کہ اسی تینوں ہی چاہنے آں اور اک زندہ قوم ہون دا ثبوت دیندیاں ہویاں لوکاں نے ٹینکاں دے اگے لما پینا گوارا کر لیا۔ گھروں نکل کے ہر بچہ، ہر بڈھا، ہر جوان باہر نکل آیا۔ اور ایہہ جیہڑی گڈی تہانوں نظر آندی اے پئی، ایہہ اوہ گڈی جیہڑی ٹینک اتے چڑھ گیا۔ ایہناں آکھیا بھاویں لتاڑ چھڈو، میندھ چھڈو، چتھ چھڈو، جو مرضی کر چھڈو، اساں ایتھوں اگاں پچھاں نہیں ہونا، اساں ایتھوں ٹس توں مس نہیں ہونا۔ فیر وچ بندے وی بڑے سارے شہید ہوئے، مگر ایہناں نے اوہناں نوں کہیا کہ اسی تہانوں قبول نہیں کرنا، اساں اپنے صدر دے نال وفا کرنی، اوہدے حکم دی تعمیل کرنی اے، اوہدے نال اساں ڈٹ کے کھلونا اے۔ کوئی لیڈر ہووے سہی، کوئی قابل ہو تو ہم شانے کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو ایک دنیا بھی نئی دیتے ہیں۔ فیر اوہناں لوکاں نے آکھیا کہ اسی ایہدے نال کھلونا اے۔ اوہ فیر لوکی نال کھلوتے اور اوہناں ثبوت وی دتا۔ اوہناں آکھیا تہاڈا ایہہ جیہڑا سلسلہ اے، اسی ایہنوں نہیں مندے، اسی مطلب آزاد قوم آں، تہاڈے انڈر اساں نہیں رہنا۔ ایہہ گڈی جیہڑی تہانوں نظر آندی اے پئی، ایہہ گڈی بغاوت دے دور دے وچ، جدوں مارشل لا لگن لگی سی، اج توں کجھ دیر پہلاں، تے عوام باہر نکلی، ٹینکاں دے اگے لمی پئی، اگے گڈیاں کھلار چھڈیاں، نکے نکے بچے، وڈیرے، جوان فوجیاں دے اگے کھلو گئے کہ اساں تہاڈا نظام ملک دے وچ نہیں چلن دینا، مارشل لا نہیں لگن دینی، کیونکہ رجب طیب اردگان صدر نے آکھیا سی کہ تسی اگر میرے نال او تے ثبوت دیو۔ آہ ترکی دا جھنڈا تسی ویہندے او پئے پرچم لہرا رہیا، کیونکہ ایس ٹائم میں ترکی دے شہر استنبول بیٹھا واں اور استنبول دی سرزمین توں تہاڈے نال میں مخاطب ہاں۔ اور الحمدللہ ثم الحمدللہ میں بڑیاں ساریاں ویڈیو بنا کے تہاڈے نال شیئر کرنا پیا، کردا رہواں گا۔ سو ایہہ گڈی ٹینک دے تھلے آ کے چتھ کتی، میندھ کتی، مگر ترکی دی عوام نے اپنے صدر دے نال وفا کیتی، اپنے وفادار لیڈر دے حکم دی تعمیل کیتی۔ زندہ قوماں، زندہ لوک اور جیہڑے سمجھدار نیں، اوہ لوک سمجھدے نیں کہ ساڈے ملک واسطے مخلص کون اے، ساڈے ملک واسطے وفادار کون اے، ساڈے ملک دے نال غداری کون کردا پیا، بے وفائی کون کردا پیا، سانوں کسے اگے ویچدا کون اے پیا اور ساڈے مستقبل دی جنگ لڑدا کون اے پیا۔ زندہ قوماں اپنے لیڈر نوں پچھان کے اوہدے نال کھلوندیاں نیں، اوہدے حکم دی تعمیل کردیاں نیں، اوہدے حکم تے لبیک آہندیاں نیں اور زندہ قوماں ہی آؤن والے وقت دے وچ لوکاں واسطے مثال بندیاں نیں۔ اور اگر نہ ساتھ دئیے، اگر اپنے بہادر، اپنے وفادار لیڈر دے نال نہ کھلوئیے، ساتھ نہ دئیے، تے آؤن والے وقت دے وچ بزدل قوماں عبرت دا نشان بن جاندیاں نیں۔